اترو جی مستری صاحب، اتے تیسری منزل تے نا پردے کرنے نیں تے آ جاؤ میرے مگر۔ کڈا پاگل بندہ اے یار، اوتھوں لیاؤن لگیاں مینوں ایہنے دسیا ای نئیں۔ ایہہ تیسری منزل تے پردے لانے نیں۔ مینوں تے استاداں میرے نے ڈکیا اے۔ پہلی منزل توں اتاں نئیں جانا، دوسری تے وی نئیں جانا، ایہہ تیسری تے کہن ڈئے آ۔ اوہ ویکھ مستری تھلے کھلو رہیا اے۔ او مستری صاحب، اتے آؤ، پردے اتے بنانے نیں، تسیں تھلے کھلو رہے او۔ او بھائی تھلے آ، تھلے اتر توں، میری آ کے گل سن۔ ہاں جی مستری صاحب۔ او بھائی تیری عقل ٹکانے ہے وے؟ توں مینوں اوتھوں اڈے توں لیاندا، مینوں دسیا ای نئیں کہ تیسری منزل تے پردے بنانے نیں۔ او مینوں تاں میرے استاد نے پہلی منزل توں اتاں جان تے ڈکیا اے بڑی سختی نال۔ تے توں مینوں تیسری منزل تے کہن ڈیا ایں۔ توں اپنی عقل دا علاج کرا تے جا اڈے تے جا کے ہور مستری لے کے آ، میں چلیاں۔ اے ڈر گیا ای، اے ڈر گیا ای، اے ڈر گیا ای۔